ہن تاں بندہ تھکدا تاں نہیں۔ تساں بندے آئے ہو، ساتھے بجھ بنائی ہو یار رنڈے نا۔ ایہہ مینوں دسو، ایہہ جیہڑے جہان دا پانی ہے ساڈا، سارے ڈھوراں نوں پمدا پیا، ساڈے اتے تاں جلانا نے، ساڈی واسطے درود سنیندے ہو۔ وے کوڑیاں واچھاں آلیا، ہلکا ہویا لگایا، کی ہو گیا؟ ہلکے کتے وڈھ لئی آئی، ہیں؟ گل پیا پمنا، بھانڈے نہ دھوواں؟ ہوش نال گل سارو، تینوں پتہ وی تیری بھوئیں جیہدے وچ توں ٹھس تے بیٹھی ہوئی ہے، ہیں؟ تینوں پتہ نہیں زمینداراں دا بال آ، ملندی دا پوترا تے تھالا جی دا دھر نہیں۔ ہن گل تے آئی نا، دسون مار تے نساں پاڑ چھڑیساں۔ ہاں۔ شکلوں ہی زمیندار نظر آندا پیا ہے۔ ملنگی اوہ نہیں جینوں کاں چا لوے، اوہ ہی نہیں تھکدا۔ وڈا زمیندار میرے پیا دیندا ہے، دی جگہ چ بیٹھی ہے۔ اے اللہ دی جگہ ہوندی ہے، کوئی تیرے پیو ناویں نہیں لوائی ہوئی۔ کوئی نہیں، تیرے سائیں ایتھے روپیے تارے ہوئے، اجے تائیں میرے پیو دے ناں ہے جگہ تھلی ہوئی ہے۔ تے دانت نال بول، مڑ او نہ ہووے بھی تینوں میں ہتھ دتا تے مڑ تینوں پتہ لگے بھی تائیں مینوں اج ہتھ دتیا۔ ہاں، تھارو۔ ہاں، اے تینوں میں کی باریاں گلاں نہ کر، ہاں؟ کی باریاں تینوں گلاں نہ کر۔ تینوں، ہاں؟ کھلو جاویں، کھلو جاویں کسے کم توں۔ کھلو جاویں کسے کم توں، ہاں؟ او رات نوں اینوں اگ لگے۔ شالا خجل خوار ہو جاویں، آ زندگی برباد کیتی، شالا ڈوئی تے ڈال نہ لگی۔ آ اجڑ جاویں اتھے روڈ۔ ہاں، ہاں، ہاں۔ ریلیکس۔ ہائے، پانی مار لے۔ آ گئی سنا۔ ایتھے تاں سکون ہے۔ سڑک وی ایڈی دور کوئی نہیں۔ او تے تیری گل صحیح ہے، کدے بھین بھرا دے نال نہیں گیا، تے جدوں کسری آئی تو علیحدہ لا۔ توں ایتھوں وی توں فون تیرے کول ہے تے گلے کر سکدی ہے، بھین نوں وی تے بھرا نوں وی۔ فون دی ہور گل ہوندی ہے تے تینوں پتہ ہے اپنے کول بھین بھائی دی ہور گل۔ اوئے آ بھائی خدا دے ناں تے توں ہک نوں مائن دی بھی، او پچھلیاں نوں وی فون تے جڑی رہویں۔ یا جس ویلے گھر آواں جی، او فلانے ال گئی ہوئی ہے تے ہن بھین ال گئی ہوئی تے بھرا ال گئی ہوئی، میں ایتھوں اے عذاب نہیں جمدا۔ صحیح آ، ایتھے ہی۔ چلو، تینوں جیویں وارا ہے، مڑ صحیح ہے۔ نالے او ہیں، توں تیرا دماغ خراب کر۔ بھین بھرا تے کوئی چھوڑ نہیں نا او سکدا۔ پٹیندے ہن تینوں، بھین بھرا تاں ویکھو۔ عذاب تے چڑھ جاواں جس ویلے۔ تیرے نال شادی کر لئی تے ہن کی دس، میں بھین بھرا نوں چھوڑ دیواں؟ ہن مینوں چھڈ دے تے بھیناں بھراواں کول ایڈا ثواب دی سہی نا۔ تے ویکھی میں ثواب تے تیرے نال ڈھیونا، انہاں نال تاں ڈھیونا کوئی نہیں، انہاں نال تاں اڑدی تے مڑار کے اڈائی وتے آ بھین بھرا نال۔ تے توں مہربانی کر، انہاں بھیناں بھراواں نوں پراں منڈی نلکے والی لگنی ہے۔ چار آنے ڈھی جاس نی، پراں ویچ چا۔ ایویں ویچ چھوڑ، اگے ہر کوئی ویچدا تے مڑ میں وی ویچ دیواں۔ ہاں، اج میرے بھین بھرا دی گل کیتی، اگاں توں ایہو جی گل نہیں کرنی۔ گل سنو، بھین نوں، بھرا نوں کسے نہ دسیں ساڈے کول پیسے۔ نہیں تے انہاں نوں ایڈے کم پائے جاونے نی نا۔ بنے ہوئے آونا نے، آہ شے لینی تے کوئی اکھے سکوٹر لینا، اے کم نہ کریں۔ آ اور میرے نال۔ ہن اے کیا؟ اوئے آئے کٹی تے رہنا خنزیر آ۔ ابا تینوں تتی دی پئی ہے۔ تے جیڑھی میری تتی اس تڑ چھڑی ہے نا تینوں تو۔ او کائیں؟ آ رنڈے نوں اٹھا سو۔ آ نورے رنڈے نوں۔ او چنگا لو، تو پیسے دتے میں کیویں اٹھاواں؟ ابا، اس میری انج مانجھ تڈی ہے، جویں دھوبی تپڑیاں دی تڈیندا۔ تے میرا پتر کہ توں وی بکواس کیتی اسی رنڈن سوانی جی۔ ہاں۔ توں کیا گل کیتی ہونی؟ نہیں، نہیں، میں بڑے عزت احترام نال دیاں، مسا پانی اپنا دسو، ساڈے ڈھوراں جاندا پیا۔ اچھا۔ او دے اتھی بانڈے ہن۔ ہاں۔ پتہ نہیں اس تیڑی تیڑی جدا تے مارے، میں تے شاید تے میرا دور دا پاٹ دیا۔ اوئے یار۔ او گردہ کیڑا پاٹ گیا؟ او بے غیرتا، ہاں؟ بندے دے پترا۔ ابا، میریاں جو لتاں انج انج ہوندیاں پیاں تے ٹردا ہی میں نہیں، ایڈے آدھے ہویا تھا۔ او نہیں، او گردہ، او کدائیں پسلی تے لگ گئی اس۔ ہاں۔ پسلی تے۔ ایتھے بہرحال ابا، جویں وی ہے نا، ہاں۔ اینوں سٹنا ایتھوں۔ اینوں میں کوئی نہیں کرنا۔ اس پیسے غریب نے دتے ہن، ہن جیڑا بندہ پیسے دے، ہن میں کڈھی۔ اے بلا خدا دی، ہن سمجھ لگی ابا۔ ہاں۔ ہن مینوں پتہ لگا ہے، لوکی سچیاں گلاں کریندے پئے۔ کیہاں؟ اے تاں تے توں مڑ مڑ جانا رنڈے نال دور دا پتہ کرن تے۔ لکھ لکھ دی لعنت تے بے غیرتا، او بے غیرتا، میں بڈھڑا بندہ تے پیا نا میرے تے جان۔ دور، دور، نکل پرا۔ اے میری اماں۔ تو لعنتی، اس کے شیطانگی کیتی ہوئی ہے پک نال۔ میں جانا نا نورو کول، میں پچھیا بنا۔ موقع پلاٹ بھائی لے ہویا۔ ہاں، تے نالے میں شنو دسیا بھئی اتھے او قبضہ کیتی بیٹھے نے، کیوں کیتی بیٹھے نے؟ اساں ساڈا تاں اپنا، اساں تاں لین آئے انہاں کول۔ نہیں۔ رہ گئی، کمرہ پے گیا، ہن رہ گئی چار دیواری، انشاءاللہ میں تینوں اجازت پا کے دے چھوڑنی ہے۔ ہاں، انہاں تاکہ پچھیے تاں صحیح ہے کی؟ اے نہ اے آ کو پتہ ہے کدے نکلے ہوئے؟ حد نہیں مک گئی۔ او بھائی، ٹک کے گل کر لے، تے لیلا کھلوتا ہے، میں کمرہ پایا، میری جگہ کی ہو گئی؟ دماغ صحیح ہے تیرا؟ اے دسو، بھئی توں ایتھے کیوں، میرے کول پچھے؟ توں ایہہ دسو بھئی ساڈی جگہ اے تے تسی قبضہ کرے نا چلاک آ، مینوں ایہہ دس۔ تہاڈی جگہ کے؟ میں پیسے دے کے لئی ہوئی جنے صاحب، میرے کول مینوں تاں کوئی نوں دتے۔ ایہہ جگہ میری اے۔ تینوں کیوں دسنا؟ میں جے پیسے دتے ہون، میں ہن دینے آن۔ اوئے جگہ میری اے تے مینوں ہی پیسے۔ او یار، دماغ نہ خراب کر، چل۔ اوئے ہیلو۔ ہیلو۔ کدن لئی آ؟ کدن لئی، کدن آئی اے؟ مینوں 6 مہینے ہو گئے۔ تے مینوں 1.5 سال ہو گیا، خیر ای؟ میں پلاٹ دے پیسے دتے، پیسے دے کے میں اٹاں سٹا کے میں کمرہ پایا، توں انشاءاللہ چار دیواری۔ او بھائی، اپنے پلاٹ تے کمرہ پا، میرے تے نوں گھتنا۔ او باؤ، او کم کر، دماغ نہ خراب کر، چلو۔ تینوں الوتھا مارنا تے تیری اے نا پہلے ترٹنی، کھچ نہ ہووے تاں۔ حیا کیتی پتہ توں؟ کیہدا؟ وڈا توں، نہیں تے تیری میں دساں میں۔ پہلی گل تے بے غیرتی نہ کریں، مینوں آپ توں وڈا نہ سدیں۔ آ گئی سمجھ؟ نکل ایتھوں۔ دماغ نہ خراب۔ وڈا تاں توں بنیا کھلوتا میرے پلاٹ تے۔ چل یار۔ کیہڑی شے؟ میری گھر دی۔ میں تینوں بندہ بن وکھائی۔ اوئے، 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 چھڈ، اوئے، ہٹے نا۔ اج کون آ، اللہ توں ہٹے نا۔ اوئے، اج کون آ یار، میں اینوں ٹوٹا مار دیونا۔ اس کول نہ، اس کول نہ۔ تیرا کون؟ اوئے، نہ، میں کیا نا میرے سر وچ۔ اوئے، مارنے آئے۔ دماغ خراب کیتی۔ اوئے، اج کون آ، کری کرو نا۔ اللہ دے بندیو، گل تاں اساں پیسے نہ لئے، ساڈی وی تے کائی سنو، وچلے سن جو۔ ٹھہرے نا، میں، اوئے یار، 1 منٹ، میں کوئی اونوں کوئی ونگاں دے کے لئی؟ او یار، ہن لئی، او گل تاں پیسے دے کے نقد لئی۔ اوئے گل تاں دسو، آپاں تے جو حال حال گھتی ہوئی نے، کئی دسو تے سہی، تہاڈا رولا کیہڑا؟ میں نا اوئے، ہک جنا دسو نا پہلے۔ 6 مہینے ہو گئے میں پلاٹ لیا۔ اچھا۔ ہن آ کے میں پلاٹ چھڈ کے وگ گیا میں شہر، تے میں کر لئی شادی۔ اچھا۔ ہن میں آیا واپسی۔ اچھا۔ تے میں آ کے گھر پایا، توں آ کے ڈرامہ بنائی کھلوتا جیہڑا میرا پلاٹ۔ 1 منٹ، 1 منٹ، 1 منٹ یار، توں مینوں ایہہ دس، توں کیندے کولوں پلاٹ لیا تے اس کیندے کولوں؟ 1.5 سال میں نا اونوں پیسے نہیں دتے۔ اچھا۔ 1.5 سال ہو گئے۔ اچھا۔ تے میں سوانی کڈھ لئی۔ سوانی پلاٹ لیو تے سوانی کڈھ لئی، کیہڑی سوانی کڈھ؟ آہ، سوانی ہے ایہہ نا۔ او چلو، او تاں ٹھیک ہے، سوانی ہے تے توں پلاٹ جو لیا، توں مکان گھتنا ہے یا سوانی کڈھنی ہے؟ میرا اپنا کھاتا۔ ہاں۔ اچھا، یار، توں دماغ نہ خراب کر، میرے مہمان وگے، میں جا صفائی وی کروانی، جا، سر لے جا۔ ایویں اٹ مار کے میں سر کھول دیساں۔ توں اوئے، دیکھ جاویں نا، تے لیا تاں کیندے کولوں؟ ملنگی کولوں لیا۔ او تے ملنگی کولوں توں 1.5 سال پہلے لیا تے 6 مہینے پچھے لیا تے توں پہلے ملنگی والے جا۔ اے جاوے کھاں۔ او یار، توں پہلے لیا، اس پیسے تیتھوں لے تے توں پہلے جا۔ میں تینوں نا کوٹھے دی اٹاں کوئی نوں پٹا۔ اوئے نہ پٹن دیویں، توں پہلے ملنگی والے جا تے اس توں پچھ آ بھئی پلاٹ مینوں دتا ہے تے اون کیوں دتا ہے؟ اللہ دا ناں ہے، اے نکل۔ اوئے، کیہڑی شے؟ اوئے، اج کون آ؟ میں پہلے ملنگی آ جاساں۔ جا یار، توں ملنگی آ جا، نکل۔ بابا خوش ہو جاسی نا، بھئی ٹانڈے شانڈے وی میرے پتر چک تے رکھ لائے تندوری واسطے۔ آ تیری اے، ایتھے پٹھے گھت تے جاندی پئی اے۔ او سٹ سہی دے آ، کھلوندی نہیں اپدو۔ پٹھے گھتی ہوئے، ہلکا ہویا ملا تھا۔ اٹھ کے آ۔ کی کیتا ای؟ ہاں؟ کی کیتا ای؟ نہیں، نہیں، اپنا دو چاوو۔ ہاں۔ ملک ہلکا ہویا ہویا۔ نہیں، نہیں، میں چاہ دینا، چاہ دینا، چاہ دینا۔ چاہ دینا ہے؟ ہاں، میں چاہ۔ ہن کیوں زبان تیری تھتلاون ہو گئی؟ ہیں؟ ہن تیرا ساہ کیوں نہیں، نہیں، میں تھے والا ہور تے ملو تھے۔ اچھا، ہور تے تسی آپ۔ بھئی، نہ توں، تینوں سوانی دی پچھان کوئی نہیں؟ نہیں، ہوندی ہے پچھان، مینوں پتہ لگ گیا۔ ہیں؟ چاہ لا جا۔ او اپنے آپ چوں باہر ہوئے ہونے نا، ایہہ کم چھڈ دے۔ میں تینوں آہندی رہنی آں، جے توں میرے ہتھیں چڑھ وینا نا، او تے تیری خیر کوئی نہیں ہونی، جے توں بچ بچا کے ہتھیں چڑھدا پیا۔ اچھا، اتھوں توں چھڈ۔ ہاں۔ چاہ لو دو۔ پا کے دے، پا کے دے۔ میں زمینداراں دا بال۔ زمینداراں دا بال ہے، پا کے دے۔ میں ملنگی دا پتر ہاں۔ ملنگی دا پتر ہے۔ ہاں، ساڈی جگہ دے وچ بیٹھی ہے۔ بیٹھی ہے تاں وت کی؟ ہاں، میں تینوں دساں۔ وت کی ہے؟ ہاں، ہن نہ ہتھ لائیں، کم خراب ہو جا۔ ہاں بھائی سی، ہوندا تاں ہووے پیا۔ ہوندا تاں ہووے پیا۔ پا کے دے۔ چڑھ دے سہی مینوں۔ مینوں پا کے دے۔ متھا کاوڑ مینوں چڑھ دے سہی میں تینوں۔ چڑھے تینوں کاوڑ۔ ہاں، چڑھے تینوں کاوڑ، چڑھے۔ ابا۔ ابا، ہن ابا، میں لیندی۔ آئی دیا۔ پا، پا، شابا، منٹ لا، منٹ لا۔ ہاں؟ پا گوا۔ ہاں، پینا۔ ہن پینا، ہیں؟ آئی، ہیں؟ ہاں۔ آ وی چا، آ وی چا۔ چا جلدی چا۔ پیندا۔ چا۔ پیندا۔ ایہو گوا ای، ہاں؟ اے آئندہ وار نہ تو دو دیہاڑے اکٹھا کر کے رکھنا، عید توڑی، ٹھیک ہے؟ عید توڑی تو اکٹھا کر کے رکھ۔ اگ لگے تینوں۔ ہاں، تیرا بیڑا دھرت ہووے۔ پتہ نہیں اتنیاں چاٹاں اکٹھیاں کر تے میرے واسطے لئی ودی ہونی۔ جس ویلے تتنی بجلی دی چھاٹ آ میرے اُتے تے انج ڈج تے پئی ہے، جیویں تڑسنی پوندی۔ میں ابے نوں جا دسنا۔ ابا! کتے گیا، دمے نال نکلدا ہے۔ پھر، پھر، پھر۔ تاں مڈھوں لے گیا۔ السلام علیکم۔ او واجد، کی حال ہے پترو؟ کوئی حال نہیں چاچا، ایہہ دسو۔ کی ہویا ہے؟ بھئی ساڈا کوئی تیرے نال وادھا ہے؟ کوئی نہ۔ کدی تیرے آکھے نہ لگے ہوساں۔ ذری کوئی۔ میرے پیو کوئی حرکت کیتی ہووے تہاڈے نال؟ نہ، نہ، نہ۔ اساں بھراواں۔ نہ، نہ، نہ۔ توں مڑ کیوں کیتی میرے نال؟ کی میرا پتر میں حرکت کر؟ آہ جیہڑا نکر والا پلاٹ ہا۔ ہاں، جیہڑا 5 مرلے۔ ہاں۔ ہن کی ہویا؟ کتنے دے ہو گئے نیں پیسے لے آنے؟ 1.5 سال ہو گئے؟ زیادہ ہوسی۔ اچھا، ہاں۔ کینوں من کے دتی آئی ہے؟ تین۔ او ہن اتے مکان کائیں گھتیا؟ مکان؟ میں تاں آکھیا توں گھتیا۔ میں؟ توں دو مستورا بڑا بڑیا۔ اوئے بڑیا واجد، میں آکھیا توں ہی گھتیا ہویا، مینوں کوئی نہیں پتا، میں ادھر لگیا ہی کوئی۔ لتاں تھلے نہ کر۔ یار۔ ائیں پہلے مینوں نا او مکا دے رولا۔ او کی مکا دیواں، مینوں تاں گل دسے سی۔ او کسے وچ کوٹھا گھت لیا میرے پلاٹ۔ کوٹھا گھت لیا؟ آکھیا سی پیسے دتے ملنگی کیا؟ مینوں تاں کسے نہیں پیسے دتے۔ مڑ کائیں گھتیا، جا کے پتہ کرے نا۔ اے دس نکر والا میرا آ نا۔ ہاں، نکر۔ اس نکر والے کوٹھا گھتیا پیا۔ آد نہیں مک گئی چاچا۔ مڑ ہک منٹ اجے، او لعنتی میرا پتر نہیں؟ او لعنتی تیرا پتر ہے یا تیرے وچ کوئی نقص ہے؟ مینوں اس گل نال نہیں، میں دتے ہوئے روپیے وچوں کوٹھا پٹ لوے اپنا۔ تے کوٹھا تاں مڑ پٹاوݨ ہویا، تیرے کول پیسے پہلوں لائے ہوئے۔ اٹھ، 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 اٹھ۔ او یار، کو پتہ لگے تو تاں نا۔ او پتر میرا پتہ لگا کھلوتا ہے تہاڈا۔ او پتر دا وی تے پیو دا وی۔ نہ ساری زندگی کسے نال کیتی ہے تے نہ کسے نوں کرن دیونی ہے۔ او میرا پتر، کاہلا نہ پاؤ، ہن آون دے تے توں جا، میں تیرے نال گل کر لینا۔ تے میں پلاٹ تے نہیں۔ اونوں توں ٹکریں، میں ٹکریں تے کم بہوں بھیڑا۔ او نہیں، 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 لڑنا نہیں میرا پترو۔ مڑ ایہدی فوتگی کی ہو گئی ہے؟ جدوں آندا روندا ہی ٹکردا۔ ابا، مینوں دس، میں تیرے آل جم تے گناہ کیہڑا کر لیا؟ ہن کی ہویا؟ او میں جس ویلے دسنا، میں ملنگی زمیندار دا پتر آں، مینوں وڈے نال دو چاٹاں ودھ لگ جاندی۔ اج مڑ نورو مارے۔ ہاں۔ ابا، توں تاں ترنی والا پیر بنیا کھڑا۔ مینوں پتہ ہے، توں جیہڑے ہے نا ککڑ بلاویں کھاندا ککڑ دے اُتے، توں ادا ہی کھانا۔ ابا، میں اپنے ٹانڈے چھڑدا ودا۔ لعنتی۔ اے لدی آئی ہے، دو چاوݨ لگ گئی۔ میں تیرے اُتے واسطے دو تھپدا۔ میں جا سے ڈال دتی، ابا مینوں مارے لا دے۔ کدن میں ڈٹھا ہے بھائی، گوہا توں تھپ کے میں دینا۔ ابا ستدا پیا دو، ابا اٹھی۔ ابا جا ادھر۔ سوانی اس نے تیرے پتر دا ڈھڈ مار چھڈنے، بے گناہ بنا تے مار چھڈنا۔ او مینوں پتہ ہے، او ہن گھٹ بھرو ہے تیرا، تیرا اونج ہی گھٹ بھری گیا، توں مینوں اے دس۔ ابا۔ او میری چھوڑ۔ مینوں سہرے تے اینوں بدھے۔ ابا، اجے مینوں دانے تے اینوں بدھے۔ اجے مینوں گھوڑی تے نہیں چڑھایا ابا۔ اجے میرے ہتھاں پیراں تے مہندیاں نہیں لدیاں۔ اجے میرے منہ تے چیتو نہیں لدا ابا۔ مر گیا، مر گیا۔ ابا اٹھی۔ او میں جانا، اے دسو، ہاں۔ جیہڑے او نکر والا پلاٹ آئی 5 مرلے دا۔ ہاں۔ او میں واجد نوں دتا تے کوٹھا کائیں پایا؟ کوٹھا؟ ہاں۔ کوٹھا پایا جو ہے آصف۔ او پتر، میں تاں ویچیا انہاں نوں کوئی نہ اتھے۔ ہاں؟ انہاں کیوں پایا؟ او ابا، او جدوں تیرے نا اپنا اندر تیری بھجی ہوئی آ، ہاں۔ پیر دی چیچی۔ ہاں۔ تے ادوں جیہڑا تینوں پٹیاں لوائیندا رہیا موں، ہاں۔ او پلاٹ ویچ تے او پیسے تیرے اُتے لیندا رہیا۔ اچھا، او پلاٹ ویچ کے توں او پیسے لیندا رہیا؟ ہاں ابا، میں تے سادے تھوڑے۔ میرا پتر، چیچی تے لگو سی تے 200 روپیہ یا 400 یا 500، اوڑے 1000 کر لا۔ ہیں؟ 2000 کر لا۔ نہ ابا نہ، رتیاں تیڑیاں دا تیل کڈھا تے لایا آ۔ رتیاں تیڑیاں نہیں ہوندیاں؟ ہاں۔ انہاں دا تیل کڈھا تے لایا تے بہوں مہنگا تیل ہوندا۔ مہنگا، اچھا، اچھا۔ ہاں، او تیرے اُتے لددا رہیا۔ او میرا پتر نا، ہاں۔ او پلاٹ خالی کرا۔ ہاں۔ او پلاٹ میں دتا ہویا ہے واجد نوں، ہاں۔ تے بے اصولی بندی ہے، او میں پلاٹ واپس کرنا ہے۔ تے جیہڑے میرا پتر توں پیسے کھادے نے، او ہن کولوں بھر تے ایویں ہن میری طبیعت ہی خراب ہوندی پئی ہے میرا پتر۔ ابا، میں تاں شک ہے میری واسطے نا، اے مہینہ ہی ترڑا ہویا ہے۔ ترڑا ہویا ہویا نا۔ ہاں۔ تے اٹھی وے نا ذرا، او پیسے کتھے گھتے نیں تے کدے لائے نیں؟ ابا، او میں دسے نا، پہلے نورو ول جا۔ او میں نورو دے وگ جانا۔ پہلے اودھر جاونا۔ او جیہڑی میں پیا گل کرے نا، اٹھی کے میں میں نہیں جاونا پہلے۔ نہیں جاونا، نہیں جاونا، بے غیرت۔ ابا میری گل سن۔ ابا میری گل سن۔ ابا میری گل، میری سن۔ پیسے، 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 پیسے۔ ابا میں تینوں سچی دساں نا۔ ہاں۔ میں آ موبائل فون لیا۔ ہاں۔ ایہدے اتوں ہک نمبر لیا میرا۔ ہاں۔ او جس ویلے فون تے رہندی آ، آہدی آ، اساں کرایہ دیونا ہے، میرا ماں پیو ہسپتال پیا۔ میں ایہدے اُتے ترس تے ویندا رہیا، پیسے دیندا رہیا، ترس تے ویندا رہیا، پیسے دیندا رہیا۔ او پیسے سارے کھوا چھوڑے نیں۔ ابا، میری گل تاں سن۔ جیہڑی میں ابا، میری گل تاں سن۔ ابا، میری گل۔ نہیں، نہیں، نہیں۔ اوئے ابا، اوئے ابا، میرا دروازہ بند چھڈی۔ اوئے میرا دروازہ بند چھڈی۔ ہائے، پیسے تے کڈھ، پیسے۔ چل، چل پیسے کڈھ۔ ابا، گل سن۔ توں پہلے نورو آ۔ نورو تیرے نا، نورو وی انجے ہے جیویں کریندا بنا بے غیرت آ۔ ہائے، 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 ہاں نی شبو، ایہہ کی رولا پایا ہویا ای؟ کمرہ تے تساں پایا ہویا ای، تے اتے وڈا سارا ڈھیر سارا کڑکار آئی۔ ایہہ زمین دا رولا پایا ہویا، واجد وی پیسے دتے ہوئے تے اساں وی پیسے دتے ہوئے۔ اچھا۔ تے ملنگی کول گیا ہویا آصف گل کرن واسطے۔ اچھا، او تے گل کرن گیا؟ ہاں، ملنگی۔ تسی ایہہ نہیں کرو بھئی ایہہ گل نوں مکاوو، بھئی تسی وی پیسے دے چھوڑے، اس وی پیسے دے چھوڑے، ایہدا مطلب ہے بھئی تسی ملنگی نوں پیسے دتے نے تے اس آصف نوں پیسے، دوئے نوں دتے نے، تلو نوں پیسے دتے نے۔ تلو نوں پتہ نہیں، آصف گیا تے ایہہ گل کرن واسطے۔ اچھا۔ ملنگی نال۔ تساں کملے بنے ہو میری بہن، تساں ایہہ نا پہلے کر لونا ہائی۔ تے تسی پکی ٹھکی انہاں نال گل ہی کر لونی ہائی تے ثبوت وی دے چھوڑنا بھئی اسی فلانے بندے نوں پیسے دے چھوڑے۔ ہن تہاڈا چنگا بھلا شکار پیا ہویا، مینوں تاں ایہو ڈر آئی بھئی ہک دوئے دا سر نہ پاڑ چھوڑن۔ انہاں بڑی لڑائی کیتی اتھے، مساں مساں چھڈایا ہے۔ ہن آصف گیا ہویا، گل کر تے آمسی تے پتہ چلسی۔ چلو ٹھیک ہے میری بہن، توں اپنے سائیں نوں سمجھاویں۔ ہاں، ہاں۔ ہاں، اونوں آکھیں بھئی زیادہ جلد بازی وچ نا ایہہ کم نہ کرسی، ہیں؟ نہیں، میں جذبات وچ آ کے او نہ ہووے، کوئی وڈے رولے نوں پھس نہ جاؤ۔ ٹھیک، ٹھیک ہے، میں سمجھیساں۔ ٹھیک ہے، میں آکھیا میں جاواں اس کول پچھ آواں۔ کوئی گل نہیں، چاہ چو پینی ہے، بہہ۔ نہ، نہ میری بہن، میں چاہ شاہ کوئی نہیں پیونی، تینوں پتہ اگے کوئی چاہواں ونڈیاں ہوئیاں، ٹھیک ہے؟ کوئی گل نہیں۔ ٹھیک ہے میری بہن۔ اوکے۔ السلام علیکم۔ او میرا سوہنا زینی تھان، او میری زینب، او میری جان، او میرے دل دا بھڑتھا۔ اچھا، ایہہ دسو، نمبر تے بند رکھینی ایں؟ ہور تینوں تاں سم چلائی ہوئی۔ بہوں دل تریندا پیا ہا، متاں ڈپاں شپاں لائیے آ۔ ہیں؟ نالے تینوں لچھے تھویساں۔ ہاں، کل دوپہری نا دوستان وچ آ جا۔ ہیں؟ ہاں، نہیں، نہیں، اتھے مویاں توں جاونا ہے نا۔ جیندیاں میرا دل لاونا دی ٹھڈی چھاں۔ کچیاں تبراں نال ٹیکاں لا تے ہک دوئے نال ڈپوٹے شان لائیے۔ ہیں؟ 55,000 روپیہ لے تے آواں۔ تے اوتھے تے شاپنگ دا بنیا تھلا دوستان جیہڑی شاپنگ کرنی یا اناراں دے جوس بھیڑنے نی۔ او تڑمی، او میرے تے دار ادھے بے سوادی تے تڑتار بنے ہویا۔ او جیہڑے تینوں پیسے دیندا رہیا نا، او ابے جداں ویچی ہوئی آ تے دوئی واری میں ویچ چھڈی آ۔ ہاں، اج ابے نوں پتہ لگا۔ نہیں، نہیں، ابے تاں ماریا ٹٹیا نہیں، ابا تاں بہوں پیار سے رہندا۔ ابے آکھیا ساری جائیداد تیری ہے پترا، جیویں دل لئی۔ چلو کوئی نہیں، میں تو پلاٹ ویچ لواں، مڑ نمبر چالو رکھسیں۔ ہاں، چلو ٹھیک ہے، I love you, I love you. کیہڑے کم نوں لگا ایتھے؟ ہیں؟ اوئے، تہاڈے کوئی شرم حیا ہے یا کوئی نہ؟ اپنی زینب دیاں چمیاں لیندا پیا، تیری پھوپھی دیاں پیا لیندا، جیہڑا تینوں تھاوڑ چڑھی۔ میں اگے کاوڑ ہی بہوں چڑھی ہوئی۔ کاوڑ تیری شادی دماغ چڑھی۔ میرا بہوں خراب ہے۔ او گل سن، سمی ہے تاں سمی بن تے رہو۔ میری گل سنو، ایہہ تسی ایویں کردے ہو سودا جیویں تساں میرے نال کیتا ہے؟ تے تیرے نال کر چھڈیا۔ او جیہڑا پلاٹ ہے تو واجد نوں ویچو، تو مینوں ویچ کڈھے۔ مینوں تاں خدا پاک دی قسم جے میں واجد نوں ویچیا ہووے تاں۔ میں تینوں گل دساں، ہاں۔ جے اگر اج شام تک میرا رولا نہ مکا، ہاں۔ تے میں تھانے جا کے رپورٹ لکھا چھوڑنی فراڈ دے، تے میں کیس کر چھوڑنے۔ ہاں۔ جی ہاں۔ فراڈ؟ جی ہاں، فراڈ تساں کیتا میرے نال۔ تساں جے اگاں ویچو تے تو مینوں ویچ چھوڑی تے میرے گھر تساں تماشا پوا چھوڑیا۔ گل سن، لڑائی دا فائدہ کوئی نہیں۔ یا مینوں ہک ہک روپیہ چاہیدا، اٹ دا، ہک ہک اٹ دا پیسہ چاہیدا تے بھوئیں دا وی چاہیدا۔ اٹاں میں اتھوں کینوں پٹنیاں تے یا مڑ تساں سارا تھانے جا کے باہنا تے پیسے میں تہاڈے وچوں کڈھ لینے نے جسم وچوں۔ میرے کول تیری ویڈیو بنی ہوئی جس دے توں بیان دیندا پیا تے مینوں توں آ کے بھوئیں دتی آ۔ بس ٹھیک ہے، تسی انج کرو، توں جا، میں واجد نال گل کرینا۔ ٹھیک ہے۔ ہاں، توں اپنا جا۔ اوکے۔ اوئے، ہن نواں بڑسا بن گیا میرے بعد۔ او میں جس دیہاڑے جمیا موں، یا تاں اس دیہاڑے مندو لا، تے یا اس دیہاڑے جیہڑا نا کوئی ہور رولا ہا ملک نوں پیا ہویا۔ ہن اے وی درخواست دے، ادھے نورو مریندی، مڑ ابا مریندا تے ہن تھانے والے مارنا۔ پتہ نہیں اے غریب دا کی بنسی۔ ہائے ہائے، اوئے اللہ میرے، توبہ استغفار، میری بہن، دنیا تاں پھٹ گئی ہے۔ ہاں، تہاڈی غریبی ویکھ کے تے اگلے سرے چڑھے کھلوتے نے۔ او پئی آکھے چام چٹی، اودے میں گئی ہاں نا، او پئی آکھے میں تاں انہاں نوں ٹنگا کے واجد ہوراں نوں اپنی جاہ لے لونی ہے۔ اساں تاں زمین ذری وی نہیں چھڈدے، اسی تاں ٹومبا ویچ کے تاں زمین لئی ہے، اج اسی کیویں چھڈ سکدے ہاں؟ اسی تاں اتھے ٹنگا نہ چھڈیے انہاں نوں۔ میری بہن، او پئی آکھے تاں کسے دی کھاتے دی کوئی نہیں، آکھے چربل جئی، آکھے میں تاں اینوں لتاں تلے دے کے پھیہ چھوڑنا ہے آکھے۔ مڑ پتہ چل جاسی نا جدوں سامنا ہوسی۔ ہاں، میری بہن، میں تاں تینوں آہندی پئی ہاں، ذری نہ پئی بشکیں، جس ٹائم نہ ہتھی چڑھی۔ کی اے بھلی، اسی ہن ٹومبا ویچ کے تے اپنی ہن اساں جگہ لئی اے تے اج اسی انہاں دے پچھے چھوڑ دے وی ساڈی کوئی، سانوں کی لوکی آکھسی؟ نہ میری بہن، نہ پئی چھڈیں، تیرے سائیں محنت کیتی، توں وی اپنیاں ٹومباں ویچیاں۔ بہن، ویکھے نا تیرے سائیں، اس ماں تے بہن دیاں ٹومباں ویچ کے جاہ لئی اے، ہیں؟ توں اپنے گھر والے دا نا ساتھ نہ پئی چھڈیں۔ نہیں، میں جاہ نہ پئی چھڑیا اے۔ بس، مینوں تاں بڑا ارمان لگا ہے۔ میں آکھیا دنیا پھٹ گئی ہے، اج کل احساس کتھے رہ گیا ہے؟ کوئی نہ، اج کل سفید خون ہو گئے نے میری بہن، چاہے اپنے تے چاہے پرائے نے۔ جی ہاں۔ ہر بندہ بس تلیا ہویا ڈنگن تے۔ ٹپے ٹپے تے ڈنگیندن، ٹپے ٹپے تے ڈنگیندن، بس توبہ استغفار۔ اسی تاں ذری وی نہیں چھڈنا، اسی تاں لے کے، اساں لئی اے تے اسی تاں کدی وی نہ دئیے، اسی تاں آپ بساں نا۔ صرف واہ ملے بس، واہ ملے ڈنگ مارن دا، واہ دنیا لبھیندی ودی ہوندی۔ ٹھیک اے میری بہن، میں پئی آں ہن جاندی، میں آکھیا میں ونجاں پتہ کراں۔ روزہ شوزہ، کوئی چاہ پانی؟ نہ میری بہن، مینوں اے روزہ تے تینوں پتہ روزے نال کیہہ بندہ کھا سکدا۔ چلو، تیری مہربانی جی، آ کے توں مینوں اداس وی چھڈیا اے۔ ٹھیک اے میری بہن، ٹھیک ہو گیا۔ اے شکر اے، اے شکر اے، آصف ادا کرے۔ تے دیا جیہڑا اے نا۔ السلام علیکم بھائی جان، آصف اے؟ جاگ گئے نا یار۔ وعلیکم السلام۔ ہور جی؟ اے دس بھائی جان ہو، اے بھوئیں دا کیا رولا توں گھتیا ہویا اے؟ بوڑھا آہندا منے دتی، توں آہندا منے دتی، کی یاب نوں پیا، کیہڑے پٹاک گھتے ہوئے؟ جیہڑے ہوندے ہو نا تسی غریب غربا، ہاں۔ تہانوں ساڈے وڈیاں دیاں سوچاں دا نہیں پتہ ہوندا۔ اچھا۔ ابا جدوں دا جمیا اے نا، ہاں۔ ابے دے نال کوئی رولا نہیں پیا۔ اچھا۔ میں اپنے شریکاں نوں سندا گلاں کریندے، فلانا تے تریت تے دے ہویا۔ اچھا۔ فلانا تریت تے دے ہویا۔ اچھا۔ کدی جھنگ پئے جاندے نیں، ہاں۔ کدی چنیوٹ پئے جاندے نیں، اچھا۔ کدی سرگودھے پئے جاندے نیں۔ اچھا۔ میرے وی دل چ آ، میں تاں ماسا وی چستا چاونا۔ نالے دوئے نمبر تے جیہڑے بندے انہاں دے پھدے ہوئے ہوندے، ہاں۔ انہاں واسطے جناب دیسی ککڑ بنا تے دیسی گھیو دے وچ۔ نال تاتاں دے نویں نویں سوٹ لے تے جاونے، فروٹ لے تے جاونے۔ اچھا۔ اوتھے انہاں دیاں خوشامداں ہونیاں۔ ہاں۔ نالے مینوں ایہہ دس، میں وی شریکاں والا۔ ہاں۔ جدوں سارا ملک تریت تے جاندا اے، تے اسی نہ جاویے، ساڈا مڑ وچ ناں کوئی نہیں۔ مڑ ایہہ گل تاں میں اس تیری سوچ دا تاں پتہ ہی نہ بھئی توں میں ایہہ سوچ تے لگا۔ تلو توں بدمعاش بننا چاہندا۔ ہاں، نالے دوئے نمبر تے ٹھیں دے وچ ایہہ تمی تارے لڑدے رہون نا، ہک دوئے دے نال دھیانے لگے رہون۔ تے ساڈیاں مڑ ٹینشناں نہیں بنیندے۔ صحیح ہو۔ ایہہ گل اے۔ چلو۔ میں تے ایہو پچھنا، میں آکھیا چاچا پیا آہندا بھئی چھوہر بھوئیں منے ویچ چھوڑی تے میں منے ویچ چھوڑی۔ میں 1.5 سال پہلے پیسے لے آں۔ تے مینوں تے نہ پتہ بھئی تینوں شوق چڑھیا ہویا بھئی چلو میرے لئی وی مرغے وی اسے ہن۔ اچھا، ایہہ تے گل کرنی۔ رب توں آیا۔ ہاں۔ ہک سوانی نوں روپیہ کھوا بیٹھا تے 3 لکھ۔ ہن جس لیا نہ بڑی ٹکریاں آہندی اتنے پیسے لایا تے مڑ دپا لینے آں۔ اوہدے اتے کیس ہو سکدا؟ اوہدے اتے تاں کیس ہو سکدا اے، تے توں پہلے مینوں ایہہ گل دس بھئی او جیہڑا بوڑھا تیرا پٹدا اے، میں تاں دتی آ واجو نوں، تے توں اوہدے، توں ویچی آ تے اوہدے کھوائے نہیں۔ ہاں۔ شاباش۔ ایہہ انہاں کماں چ بھلا ناں بندا جیہڑیاں تے توں لگا ہویا۔ توں مینوں ایہہ گل دس، ہاں۔ ہیر تے رانجھا بھین بھرا ہن، عاشق ہن؟ عاشق ہن او۔ سوہنی تے ماہیوال بھین بھرا ہن یا عاشق ہن؟ او تاں عاشق ہن۔ سسی تے پنوں پھوپھی بھتریے ہن یا عاشق ہن؟ او وی عاشق۔ تے میرا ناں نہیں نکل سکدا؟ تیرا ناں نہیں نکل سکدا۔ او تاں سچے عاشق۔ تے اونوں لالچ اے بھئی صرف جس ویلے چھلوڑ گھل چھوڑے، میرا گھر دا خرچہ تاں چلدا اے نا۔ اچھا، انہاں گلاں چھڈ، آیا رب توں میں، اور ابا جی آداماں توں بار مار دیا، ہاں۔ جنازے نال ہو لئی۔ اور ٹور ابا جی۔ آکھیا۔ آ جا، آ جا۔ اور ابا جی بیلی، ایدوں ہی نکل جانے آں۔ ہاں، پراں چل۔ آ۔ اور۔ ماں نور پتر، کی حال اے؟ میں ٹھیک ہاں۔ میرا پتر، اج اک تیرے نال گل کرن آیا۔ چاچا، ہک نہیں توں دو گلاں کر۔ میرا کوئی وعدہ ہے تہاڈے نال؟ نہیں چاچا۔ کدے میں لڑیا ہوواں؟ نہیں۔ مڑ ویکھ لے، تیرا مرو تو مینوں پیسے ہی کہیں نہ دتے۔ ہاں۔ او مر گیا، میں تینوں جا دے چھوڑی، میں ملک نوں آہنا، مینوں ماں نور پیسے دتے ہو۔ ہاں جی۔ توں جس وقت نہیں میرے پتر نوں چھلی کھلوتی، جس وقت نہیں مرے نہیں، او جس وقت دا رو کے جاندا اے، ابا بنا ماں نور ماریا۔ کیوں مرے نہیں؟ چاچا، توں اپنیاں تے گلاں کر لئیاں۔ اچھا۔ پتر نوں ہی سچا کر لئی ہوئی۔ ہاں۔ تے کدی اوہدے کرتوت ہی سنیا نا، تانوں تاں ہی مارنا آئی۔ کی ہویا؟ جس ٹائم آندا اے، آہندا اے، میرے نال پھس جا، آئی لو you, میں تیرے نال پیار کرینا، میرے نال شادی کر لا، میری دوست بن جا، ہیں؟ توں جو رنڈن اے پئی، توں جو کلی رہنی اے، ہیں؟ چاچا جدوں او گلاں کریندا اے، تے اس ٹائم تینوں پتہ لگ جاوے، توں اونوں پیار کریسیں؟ او تینوں دا۔ اے مینوں اے ساریاں گلاں کریندا اے۔ کدی کدی تے راتی آ کے میرا بوہا کھڑکائیندا اے۔ راتی آندا؟ ہاں، مینوں ترے دفعہ اس آکھیا، بوہا کھولے نا۔ ہن میرا پت چپ کر۔ ایندا تیرے گھر نہ ہوسی تے اس کتے دی میں لت وڈھ چھوڑنی۔ چاچا، میرا کوئی دماغ خراب کوئی نہیں اے۔ کی ہو گیا، میں جوانی چ رنڈن ہو گئی ہاں، سائیں میرا مر گیا، ہیں؟ اس دا اے مطلب تاں نہیں بھئی سائیں میرا مر گیا تے ہر بندہ آ کے مینوں چھیڑی رکھے۔ نہ میرا پتر، میں تیرے سر تے ہاں، توں میری دھی ہیں، تے اے کتا اج دا تیری گلی چ نہ لگسی۔ ٹھیک ہے چاچا۔ سمجھ آئی؟ تے اے اگاں گل ہی کسے نہ کریں، بھئی ملنگی دا چھوہر انج کریندا ودا۔ چاچا، میں سیاݨی سواݨی، اپنی عزت نہیں میں خراب کریندی، اپنے آپ نوں بدنام کوئی نہیں میں کرنا۔ ٹھیک ہے۔ او تاں مرو دے۔ میں میرا پتر جانا، تے اے گل کسے نہ کریں۔ ٹھیک ہے چاچا، جا توں۔ ہاں ابا، سنا۔ ہاں ابا۔ ہاں ابا۔ ہاں ابا۔ میری گل تاں نہیں، نہیں۔ اے ادھر راتی کیوں آمنا؟ راتی کیوں ایتھے آمنا؟ کیوں آمنا؟ ابا، میں راتی تاں آمنا، میں تاں رنڈ سماہنی ہے۔ ہاں۔ کوئی کتا بلا جاتی تاں نہیں تے تو خود کتا بلا آپ بنیا ہویا، بے غیرتا، او بے غیرتا۔ چاچا، ہن پتہ لگا ای، میں کوڑ ماریا تینوں۔ توں سچی ہو میرے۔ او تیریاں پٹیاں میرے پیو نوں پڑھائیاں نی رنڈڑا۔ چاچا۔ او تیریاں 14 شدائی۔ چپ کر کھلو، چپ چا کر، چپ چا کر۔ ابا میری گل سن۔ ابا میری گل سن۔ اج توں بعد نا۔ ہن ویکھیں توں۔ مینوں توں بہن سدیسیں۔ مینوں توں بہن سدیسیں۔ سچ بہن۔ ابا تاں نہیں جو سنیندی تاں شادی۔ ہاں، ہن سنیندی پئی ہے، خانہ خراب ہے۔ بہن سد، بہن آکھ۔ ابا بہن ہے توں میری۔ ابا۔ اے میرا۔ میں، میں، میں۔ ابا بہن۔ او بے غیرتا۔ ہاں؟ او لعنتی آ۔ ہن ڈورا ہو گئی ہے چاچا۔ لے جا مینوں سر۔ لے جاواں؟ تو ایں مار، ایں، ایں۔ اگ لگے تینوں، آ لگی اگ اکھے، ہن میں ڈورا ہو گئی آں۔ آئے ویکھ لا، ہن لگیاں نہیں نا پیو دے ہتھوں، بڑا سچیار بننا ہے اتے۔ مینوں کوئی نہیں اعتراض، ہن بھرا ہے میرا وی تے اوندا وی، جے اگر اوندی طرفوں آ گیا ہے تے کوئی مسئلہ نہیں۔ ہن جیویں توں کر چھوڑے، مینوں آمین ہے۔ یار، اسے توں میں اون دی منت منع کیتی، میں کہا آپاں تے نہ لڑو۔ لگا چلو ملنگی کول۔ ہاں۔ میں آ گیا۔ جیڑھا فیصلہ، واجد وی آ گیا۔ گل سن۔ اوتھے سارے توں آکھیا برادری اپنی نہ سدو تے نہ ہک دوئے نال لڑو۔ میں ہن آ گیا۔ اینوں آکھ میرے نال آوے۔ اس پلاٹ این دے سٹیا، میں اوہدے گل پوساں۔ ہاں جی۔ جے اس میں دے سٹیا تے اے اوہدے گل پوے۔ ہک دوئے دے گل۔ نہیں، میں آمدا تیرے نال، میں کدوں ملدا پیا؟ میں پیسے دتے ہوئے، کوئی میں اللہ واسطہ تے نہیں۔ میں تاں اسے بھرا اٹھی کھلو۔ چار لاکھ فائدہ او پئے اٹھیندے ہو جی، آپاں تے لڑدے پئے آں۔ میں اگے سارے آیا، میں جا کے پر موڑے یار، لڑائی دا فائدہ ہی کوئی نہیں، تسی ادھر لو کدوں میں گھر رل کے۔ او کوئی کیوں عادت کیتی گئی؟ الٹا میں عادت کیتی۔ رنڈ سماہنی دے سامنے تو میرا پینجا لاہ چھڈیا۔ او بے غیرت، او بے غیرت، کیوں مینوں اجاڑی کھلوتا؟ ابا، میں تیرا ناں تدنا چاہنا۔ جے حال وچ ساڈا وی کوئی بندہ ہووے، تریتاں تے ابا آمدا جاندا پیا ہووے، شریتاں نوں پتہ لگے۔ لے، باللہ نہ تے چنگا ناں پیا کڈینا۔ چلو کا چلو۔ کیا حال ہے پتر واجد؟ میں حال جیڑھے نا میرے، او سارا تھے ویکھی کھلوتا ہے، جیڑھی کار تساں میرے نال کیتی ہے۔ خیر تاں ہے، کی اسی کر بیٹھے ہاں؟ آ مینوں وی آکھیا ای تیری ہے۔ اوئے ہولو دال تاں زمینداراں دے بوہے تے کھلن۔ زمیندار تسی۔ اٹ پر اچا آواز۔ خدا دی قسم، مسیت وچ وڑ کے بندیاں نوں دسدے ہو بھئی تسی زمیندار ہو۔ ہن ویکھ لا ابا۔ تو پہلے مینوں آکھیا پتر تیری ہے، پیسے دے، اے میں تینوں دتی۔ ہٹ کے اس کولوں ہی لے لے۔ میں اینوں نقد 10 لکھ روپیہ گن کے دتا ہے۔ اک منٹ، اک منٹ پت۔ پتر سچی دسی، جوانی چ کھلوتا، تو مینوں پیسے دتے نے؟ میں چاچا تینوں پیسے کوئی نہیں دتے، میں تلوں دتا، میرے کول ویڈیو پئی ہے۔ او کیہدی ہے؟ تلو دی ہے کہ تیری ہے؟ زمین تاں میری ہے۔ تے مڑ مینوں دتی ہے کہ کوئی نہ؟ بھائی توں تاں پیسے لے نہیں۔ او واجد، کبڑی نہ، کبڑی نہ۔ ہن میں خوش ہاں، میری پلاٹ تے قبضہ ہو گیا۔ او میراثی ہے تے میراثیاں والیاں تابتاں نہ تار۔ بندیاں طرح دال تار، میرا پیو ہے، کوئی ہتا نہیں چھتن والا، جیہدے نال توں دلاں پیا تریندا۔ میراثی والا کم تاں تسی کداں پئی کھلوتے ہو، ایڈوں ہی لے لے تے ایڈوں ہی لے لے۔ او یار سنو۔ اتنے نوں دتی ہے پیسیاں نال۔ تے مڑ وی بیڑو کھاپا تے توں مینوں جیڑھا ہے نا، مینوں کچھ کے دے، او میری اینوں اکھ پٹ۔ او یار، میں کیویں پٹ لواں؟ میں تے ڈھیر سارا خرچہ کیتا ہے۔ اج تینوں پتہ ہے، ہک مزدور دی دیہاڑی نہیں مان دی۔ او یار، میرے نال نہ مکا، میرے نال نہ مکا۔ میں تہانوں آکھیا وے پٹن پٹاون چھڈ دیو یار، اللہ دے بندیو، تسی 10 لکھ روپے، اک منٹ بھائی، 10 لکھ روپے نقد دتا ہے چاچے بھوئیں دا، تے 15 لکھ اتے لگا کھلوتا ہے، 25 لکھ میں دیوے جد میں وگ جاندا۔ او یار، گل تاں سن، میری گل سن۔ ایہہ کتنی زمین تیری جگہ تے کھلوتا؟ 10 مرلے۔ 10 مرلے؟ 10 مرلے تے چھوڑ دی۔ اوہدی پنج وچ دے چھوڑ۔ او جیڑھی میرے والی پنج ہے، اوہدے وچ کوٹھا گھتی بیٹھا۔ سن، سن۔ تیری پنج ہے نا؟ ہاں۔ روڈ دے نالوں تینوں پنج دے۔ میں مر جاونا۔ ارے سرے تے، اے رنڈے نوں پچھاں جھلو، اے تہاڈے نال تے آئی ہے۔ او تمیز نال گل کر۔ اے بوہے تے بندے آون تے مڑے کار کریندی۔ چھڈ پراں۔ اگ لگی۔ تینوں میاں میں 5 مرلے دینا تے روڈ توں دینا۔ سمجھ آئی؟ میں مر مینوں قبول ہے۔ قبول ہے نا؟ ہاں، مینوں قبول۔ میں مر جاونا، میں نال نہیں عرش چا جاونا۔ سمجھ آئی؟ چاچا ملنگی بڑا سوہنا فیصلہ کر چھوڑیا۔ تے کوئی مسئلہ ہی نہیں، اللہ اللہ خیر صلا، چلیے پھر او۔ چلیے، انج نہ چلیے، انج نہ چلیے۔ اٹھی کھلو، مینوں مین کے دے روڈ توں۔ آؤ سامنے۔ مین کے دے، کچ کے۔ کچ کے۔ او کچ کے دے۔ جیویں ابے فیصلہ سی، تاں نا سارے تھیں والے رل تے فیصلہ کرو۔ ہاں۔ او فیصلہ ہے تے ساڈے تھیں دے وچ تائی رنڈڑ روندی ودی ہووے، تاں تساں نوں برداشت ہے؟ نہیں نا ہوندی۔ 10 مرلے ہور وی بھاویں لے لو۔ آ رنڈڑ دا میرے نال پتہ کرو۔